حضرت علی کرم اللہ وجہہ، مشکل کشا، شیر خدا، اوہناں دی طاقت جیہڑی آ، رب نے دسی وی کنی طاقت آ میرے شیر دے وچ۔ آپ اک جنگل دے وچ حضرت علی گزردے پئے سی، دلدل تے سوار سی، کھنڈی ہتھ چ پھڑی سی تے جاندے پئے جنگل چ، جاندے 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 اک درخت سی آ گیا۔ درخت، سڑک بنی، درخت دے لاگے نا اک مائی بہت ضعیف العمر، جیہڑی کوئی 200، 400 سال لگدی جیویں، بہت ہی کمزور ہے، جھلڑیاں پئیاں منہ تے، بہت کمزور لگے، ہتھ وی کمبن۔ تے اوہنے روں دی اک گٹھری ایڈی کو بنا کے رکھی۔ تے جدوں لاگے حضرت علی مشکل کشا آئے، اوہنے کہیا، "بیٹا، آ مینوں گٹھری تے چکا دے۔" حضرت علی نے گٹھری جیہڑی آ، اوہ لس، کہیا، "اماں لس۔" کھنڈی دے نال چکاؤنی کیتی تے مطلب گٹھری جیہڑی آ، اوہ اپنی زمین توں نہ ہلی۔ آخر حضرت علی کرم اللہ وجہہ جیہڑے آ، غصے چ آپ دے جیہڑے غصہ اتنا آ گیا کہ آپ اینے لال سرخ آپ دے جیہڑے چہرے دے وال آ یا جسم دے وال آ نا، اوہ اے سیخاں طرح کھڑے ہو گئے، سیخاں طرح۔ وی میں مطلب شیر خدا واں، اللہ دا شیر ہاں، تے مینوں مطلب میں مشکل کشا واں، ہیں، تے میں مطلب جیہڑا مولا مشکل کشا واں۔ اس وجہ توں آپ گھوڑے دے اتے اترے تے ادھر وی دیکھدے آ تے اوس پاسے وی دیکھدے آ وی کوئی دیکھدا تاں نہیں کافر، کوئی دشمن دیکھدا تاں نہیں، کہ حضرت علی دی تے دہشت ہی اینی سی۔ آپ شیر خدا سی، آپ ناں سن کے دشمن جیہڑے کمبدے ہوندے سی، دوڑ جاندے ہوندے سی۔ تے اللہ نے کہیا وی اج پتہ نہیں اللہ تعالیٰ نے میری طاقت کتھے سلب کر لئی آ۔ آپ اٹھے، اٹھ کے تے کہندا، "اماں، لے ہاں، پھڑ گٹھری۔" غصے دے وچ اتر کے تے آپ نے کہیا، "اماں، لے گٹھری چک۔" جدوں گٹھری چکی تے ادھر مطلب مائی نے زور لایا تے ادھر مطلب حضرت علی شیر خدا نے زور لایا، مشکل کشا نے زور لایا تے جیہڑی زمین دے وچ حضرت علی مطلب گھٹنیاں تک جیہڑے تھلے دھسے گئے تے زمین جیہڑی پھٹ گئی۔ ہاں، تے اوہ گٹھری جیہڑی آ مائی دے سر تے رکھ دتی۔ ہن مائی جیہڑی آ، ادھروں زور لا رہی سی، ادھروں اوہنے رکھ کے تے مائی جیہڑی ہے ایس جنوب پاسے چل گئی تے آپ شمال پاسے ٹر پئی۔ اوہ ٹری جاندی، اگر حضرت علی نوں، دلدل تے سوار سی گھوڑے تے، اوہنے تھوڑا جیہا دور گئے تے اپنے ذہن چ خیال آیا وی میں دیکھاں مائی اینا وزن چکی وی جاندی ہے، جیہڑے میں ایتھے گھٹنیاں تک تھلے دھسیا گیا تے مطلب مائی کیویں چک کے لئی جاندی ہوئے گی، ہیں؟ کہ دیکھیا حضرت علی کرم اللہ وجہہ، شیر خدا، مشکل کشا، ہیں؟ تے شاہ علی، اوہناں نے مطلب پچھا مڑ کے دیکھیا وی میں شیر خدا واں، مینوں اللہ تعالیٰ نے لقب دتا شیر خدا دا، ہیں؟ تے میری طاقت کدھر اج؟ آپ نے مطلب پچھا بھوں کے دیکھیا تے اوہ دیکھیا تے مائی پچھے ہے ہی کوئی نہیں۔ اوہنے کہیا وی مائی اینا وزن لے کے 1 سیکنڈ توں پہلے غائب ہو گئی پچھوں، ہیں؟ آپ نے جا کے مطلب آپ نے وظیفہ پڑھیا کہ مشکل کشا سی، تے ولایت ساری پیراں توں، پیر آپ ہی ہے نا حضرت علی کرم، ولایت آپ توں اصل چلدی ہے۔ تے آپ نے اوتھے پڑھیا، باقی جدوں آپ نے اوتھے پڑھیا، وظیفہ پڑھ کے تے تناواں کھچ لیاں، مطلب جیہڑیاں آسمان دیاں، تے عرش جیہڑا کمبنا شروع ہو گیا۔ اللہ تعالیٰ نے کہیا، "دیکھو فرشتیو، میرا کون پیارا آیا؟" اوہناں کہیا، "جی حضرت علی آیا۔" اوہنے دیکھیا جی اوہ آئے آ، حضرت علی آیا، حیدر کرار آئے آ، مشکل کشا آئے آ، شیر خدا آئے آ، ہیں؟ کرم اللہ وجہہ، حضرت علی کرم اللہ وجہہ آئے آ۔ مطلب اللہ تعالیٰ نے کہیا، "کی منگدے؟" اوہنے کہیا، "جی میری طاقت کدھر گئی اج؟ اک اینی روں دی گٹھری 2 کلو دی میرے کول چکی نہیں گئی، تے میں شیر خدا واں، دشمناں دا مقابلہ کرنا ہوندا، تے میرے تے اونج ڈر کے میرے کول ڈرنا ہی کسے نے نہیں۔" آپ نے کہیا، "میرے پیارے شیر خدا نوں کہہ دو، مشکل کشا نوں کہہ دو، ہیں، حیدر کرار نوں کہہ دو، ہیں، کرم اللہ وجہہ، حضرت علی کرم اللہ وجہہ نوں کہہ دو وی توں شیر خدا وا، تینوں لقب شیر خدا دا دتا۔" اوہدے وچ 14 طبق بدھے سی گٹھری دے وچ، 14 طبق بدھے سی۔ حضرت علی نوں کہہ دو، مشکل کشا نوں، شیر خدا نوں کہہ دیو، اوہدے چ 14 طبق بدھے سی، ست زمیناں تے ست اسمان سی۔ تے دوسرے پاسے جبریل سی۔ جدوں اک گٹھری چکی اے تے دوسرے پاسے وی برابر دی طاقت ہوئے تے فیر ای گٹھری سر تے آؤندی اے نا۔ اوہ مطلب مولا مشکل کشا دے دل چ مطلب گل ہے نہیں سی۔ اوہ اللہ تعالیٰ نے جنوں کڈھی سی۔ اوہ جدوں سارے، اوہنے کہیا، توں شیر خدا واں، تیرا ای کم آ کہ 14 طبق اس مائی دے سر تے رکھ دینے۔ جبریل دوسرے پاسے ہوسی۔ اوہ مائی نہیں سی، اوہ تے اک روپ بنا کے تیری طاقت دیکھنی سی، کنی کو طاقت آ۔ ایہہ تے ہے حضرت علی دی طاقت۔ رب نے دسی دنیا نوں بئی حضرت علی دے وچ اتنی طاقت آ کہ آ مطلب جیہڑا وا پوری 14 طبق جیہڑے بنائے آ میں، ساری نوں چک کے تے کھڑا کر سکدا۔ ایہہ تے مولا مشکل کشا، حضرت علی، شیر خدا، کرم اللہ وجہہ، حیدر کرار۔ جن کو بیٹھے بٹھائے سوتا آنیا، جن کے بچوں کو پیاس سے تڑپایا گیا، جن کو دکھ سے کوفے بلایا گیا، جن کی گردن پہ خنجر چلایا گیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم۔ ایہہ تے حضرت علی کرم اللہ وجہہ، شیر خدا، شاہ علی، ایہہ حیدر کرار، ایہہ تے انہاں دی شان آ، انہاں دی طاقت آ۔ تو آپ اندازہ لا لو، اللہ تعالیٰ نے کتنی طاقت حضرت علی چ رکھی سی۔ شیر خدا ایویں دی لقب دتا گیا؟ آپ تاں نعرہ ماردے سی، زمین آسمان کمب جاندے سی۔